اللہ اکبر شکایت نبی پاک کو آ گئی تے نبی پاک فرماتے نے عبداللہ کی گل ہے تو اپنی بیوی نو وقت کیوں نہیں دیندا اپنی بیوی دا کیوں نہیں ادا کردا کہندا ہے اللہ دے نبی مینوں آخرت دا فکر ہی بڑا لگیا ہویا ہے مینوں ڈر لگدا ہے میں سکون اندر تسکین اندر وقت گزاراں گا اللہ اکبر تے رب دے ذکر تو غافل ہو جاواں گا مینوں آخرت دا فکر لگیا ہویا ہے عبداللہ پتہ لگے تجھے روزہ رکھنا ہے روزانہ تے رات نو قیام کرن لگ جانا جی اللہ دے نبی میں جی کرنا وا اللہ اکبر رات دے قیام اندر پورا پورا قرآن ہی پڑھ جاندے نے رات دے قیام اندر پورا پورا قرآن تے روزانہ نہیں روزہ رکھ لیندے نے آقا فرماندے نے نہیں عبداللہ تیرے تے تیرا بھی حق ہے تیرے جسم دا بھی حق ہے تیری بیوی دا بھی حق ہے تیرے مہماناں دا بھی حق ہے انہاں دے حقوق دی پاسداری کریا کر اللہ دے نبی مینوں آخرت دا فکر بڑا لگا ہے فرمایا عبداللہ انج کر روزہ جمعہ رات تے سوار دا رکھ لیا کر اللہ دے نبی میں زیادہ طاقت رکھنا وا فرمایا چیلنج کر اللہ اکبر 13 14 15 دا بھی رکھ لیا کر اللہ دے نبی میں تے اور بھی زیادہ طاقت رکھنا وا فرمایا چلو نبی نو علیہ السلام دی سنت نے عمل کر لیا کر اللہ اکبر ایک دن روزہ رکھ دے سن دوسرے دن چھڑ دیندے سن انج کر لیا کر آندے نے ٹھیک ہے آندے نے ساری زندگی میں معمول بنایا اس وجہ تو میں وقت تو پہلے بڑھا ہو گیا سی کہ ایک دن روزہ رکھدا دوسرے دن روزہ چھڑدا ساری زندگی دا معمول بنا لیا اللہ اکبر عبداللہ قرآن کنے کا پڑھنا اللہ دے نبی میں تے رات دے قیام وچ پورا پورا پڑھ جانا فرمایا نہیں عبداللہ 40 دن قرآن پاک پڑھیا کر اللہ دے نبی میں زیادہ طاقت رکھنا وا اوے سالہ سال قرآن نو ہاتھ نہ لانا لیا اے جوان ویکھ نبی پاک دا صحابی اللہ دے نبی فرماندے 40 دن چ پڑھیا کر اللہ دے نبی میں زیادہ طاقت رکھنا فرمایا 30 دن چ پڑھیا کر اللہ دے نبی میں زیادہ طاقت رکھنا 21 دن چ پڑھ لیا کر سنیو میں زیادہ طاقت رکھنا 14 دن چ پڑھ لیا کر سنیو میں اور بھی زیادہ طاقت رکھنا 7 دن چ پڑھ لیا کر اللہ دے نبی میں تے اور ہمت رکھنا پڑھن دی فرمایا پھر 3 دن چ پڑھ لیا کر 3 دن تو پہلے نہیں پڑھنا سمجھیا نہیں جا سکدا اللہ اکبر آقا فرماندے نے تلاوت کٹا دے او کہندا میں ودانا چاہنا وا روزے کٹا دے او کہندا میں اور بھی رکھنا چاہنا وا اللہ اکبر انج دی جوانی گزارو میرے سونیا کہ اللہ تعالی دی بارگاہ وچ جاویں جنت دے دروازے تے جاویں تے آواز آئے سلام علیکم طبتم فادخلوها خالدین اللہ اکبر اللہ دی عدالت وچ دوسرا سوال کیتا جانا ہے جوانی کتھے گزاری ہے جوانی کتھے کھپا کے آیا ہے جواب تیار کر لو ملت دے جوانو اللہ اکبر تے تیسرا سوال کیتا جائے گا دس میرا بندہ مال کتھوں کمایا ہی مال کیڑے ذریعے کمایا ہی کی ذریعے سن تیری آمدن دے اللہ اکبر اوے سود دے ذریعے مال کمان والیا رشوت دے ذریعے کمان والیا جوے دے ذریعے کمان والیا لوکاں نال فراڈ کر کے مال کمان والیا جھوٹ بول کے مال کمان والیا جھوٹیاں قسماں چک کے مال کمان والیا غریباں مسکیناں دے پلاٹاں تے قبضے کر کے مال کمان والیا اللہ دی عدالت تے تینوں پوچھیا جائے گا اج تے کہنا ہے نا مینوں کنے پوچھنا ہے ایم این اے میرا یار ہے ایم پی اے میرا یار ہے مینوں کون پوچھے گا اللہ دی قسم ہوئے سونیا رب دی عدالت تے تینوں چھڑائے گا بھی کوئی نہیں اوتھے تینوں بچائے گا بھی کوئی نہیں ظلم نہ کریا کر نہ حق لوکاں دا مال نہ لٹ کے کھا جایا کر اللہ اکبر اے جتنا تو لوکاں دا مال لٹ لٹ کے کھائی جانا ہے حرام خوریاں کردا پیا اے تینوں پائی پائی دا حساب دینا پینا ہے کتھوں کمایا کیڑے ذریعے کمایا اج تیاں نے کوئی گل نہیں بندیاں نو ہس ہس کے دسدا اے اے 2 گلاں سنائیاں نے تے 2 لاکھ ہوندا تھے آ لیا اے ایویں میں ایک ہی جملہ بولیا اے تے 5 لاکھ دا ڈاکا مار لیا اے اللہ اکبر اوے روڑاں تے کھڑو کے لوکاں نو لٹن والیا لوکاں دیاں بیٹیاں دے کناں دے وچوں زیورات چھینن والیا اللہ دی عدالت تے تینوں پوچھیا جانا ہے اس مال نو سب بنا کے تیرے گل دے وچ پا دتا جانا ہے تو دوڑے گا چلائیں گا او کہے گا کتھے جانا ہے میں تیرا مال ہاں کتھے جانا ہے مینوں تو سنبھال سنبھال کے رکھدا سی میں تے تیرا
کمال اللہ اکبر ظلم زیادتی نہ کریا کر غلط بیانی نہ کریا کر جھوٹ بول کے مال نہ کمایا کر تے جیڑا بندہ حرام خورے حرام کماندہ کھاندا ہے اللہ دی قسم اللہ دے کر بیت اللہ دا غلاف پکڑ کے بیت اللہ نہ لپٹ کے بھی رب کولو جا کے دعاواں کرے اللہ فرماندے نے جا چلا جا تیرا کھانا حرام دا تیرا پینا حرام دا تیرا پہننا حرام دا ساڈے کول کچھ نہیں تیرے واسطے میرے اخیریا آخرت دی تیاری کر مال اچھے ذرائع نال کمایا کر محنت مزدوری کر کے کمایا کر ایک کیڑا مہینہ ہے نبی پاک فرماتے نے اللہ دے جتنے نبی آئے نے ساریاں بکریاں چرائیاں نے میں بھی مکے والیاں دیاں بکریاں تھوڑی جی مزدوری تے چرایا کردا سی اور آقا فرماتے نے سب تو بہترین کمائی اس بندے دیے جنہیں ہتھاں نال کمایا ہے محنت کر کے ایمانداری نال کمایا ہے اللہ اکبر اج ساڈا شارٹ کٹ لبنے آ حیدرآباد اج ویکھو کئی ساڈے جوان ایسے نے کئی ساڈیاں فیملیاں ایسے نے ایسیاں نے اپنیاں بیٹیاں ٹک ٹاک تے وکھا کے پیسے کماندے پے نے اللہ اکبر اپنے اپنے جناب گھر والے فیملیاں نو وکھاندے نے تاکہ پیسے لبن کئی بیبیاں بہناں جدیاں اس ملت دیاں بیٹیاں شرم آندی اللہ اکبر گلاں سن سن کے لوگاں کولو اپنا جسم وکھاندیاں نے نچن لگ جاندیاں نے اپنے جسم تے فٹنگ والے کپڑے پا کے وکھا کے لوکاں نو اپنے ول ہائر کردیاں نے پیسے لبن گے او میری بہنا مر جانا انہاں پیسیاں تیرے نال نہیں ہو جانا انہاں کوٹھیاں تیرے نال نہیں جانا انہاں بلڈنگاں تیرے نال نہیں جانا اوے جمانہ لوکاں دے حق ماردا پھرنا ہے پلاٹاں تے قبضے کردا پھرنا ہے یاد رکھیں دنیا مکافات عمل ہے اج تو لوکاں نال ظلم پیا کرنا ہے اے تیرے اوتے آ جانے نے اے شیخ پورے دا ایک بندہ دو بھرا نے اللہ اکبر دو بھرا تے انہاں دی ایک مربع زمین ہے آپس دے اندر رل مل رہی دے بھرا فوت ہو گیا او دا وی کو پتر تے دوسرے دا وی کو پتر ہے تے بھرا دے دل وچ بے ایمانی آ گئی لالچ آ گیا آندا اس بچے نو کتے مار دیواں نا 10-12 سال دا بچہ ہے اینو مار دیواں تے کہانی مک جانی ہے تے مربع سارا میرے نامے لگ جانا ہے میرے پتر دے کام آ جانا ہے اینی سکیم بنائی ظالم نے اللہ اکبر مٹھائی لے کے آیا او دے تے زہر ملا دتی ہے تے اپنی بھابی نو کہندا ہے میرا بھتیجا کتے وے اونے کہ باہر کھیتاں دے اندر گیا ہے باہر آیا نا بچہ نہاتا پیا ہے تے کہندا لے پترا میں تیرے واسطے مٹھائی لے کے آیا وا اللہ اکبر او کہندا چاچو رکھ دیو نا میں نہا کے کھا دینا وا رکھ کے آپ سائیڈ تے چلا گیا ہے کھائے گا مر جائے گا میرے سامنے تڑفے تے مینوں نہ کچھ ہوئے سائیڈ تے چلا گیا ہے پیچھوں ایندا اپنا پتر آ گیا کہن لگا اے مٹھائی کتھوں آئی ہے کہن لگا اے چاچو لے کے آئے تے ہاتھ نہ لائی میرے واسطے لے کے آئے میری مٹھائی وہاں لے ابا میرا ہے مٹھائیاں تو کھانا ہے میں نہیں تینوں کھان دینی انہیں کہا بھائی پھر تیری مرضی ہے او تے سکے پتر نے کھا دیے تے اوتھے ڈگ پیا ہے چکھن لگ پیا ہے چلان لگ پیا ہے لیٹن لگ پیا ہے بچہ کہندا چاچو جی جلدی آؤ نا کڈے پتر نو پتہ نہیں کی ہو گیا ہے اللہ اکبر کی بنیا میرے بیٹے نو آندا کی بننا سی چاچو جڑی مٹھائی میرے واسطے لے آندی جے او تہاڈے ہی پتر کھا لئی ہے روندا ہے چیخاں ماردا ہے ٹکرا ماردا ہے لوگوں میرا اپنا گڑا کھودیا میری اگے آ گیا ہے میریاں اپنیاں سکیماں میرے گھر تے ہی پے گئیاں نے میں چاہتا سی مربع زمین میرے پتر دے نامے لگ جائے اے تے میرا ہی پتر مر گیا ہے اللہ اکبر ظلم کریں گا تے ظلم دا بدلہ تے ظلم نہ نہیں ملے گا اللہ اکبر زیادتیاں کریں گا تے بدلے تے پھر دینے ہی پہ جان گے اللہ اکبر اللہ پوچھن گے مال کتھوں کمایا ہی ایک ایک پائی دا حساب ہونا ہے ایک ایک پائی دا اللہ اکبر مر جانا ہے کی کریں گے نہ مال کما کے کی کریں گا تو کے فراڈ کر کے اللہ اکبر جن نے مرضی سجا لے گھر شیشے دے بنا لے سونے چاندی دے لوا لے بھاویں گیٹ بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا قابو نفس تے پاویں ایویں لٹیا نہ جاویں ایویں ویلا نہ گواویں پھر
ना पछतावी जदों चिड़ियां ने चुग लेने खेत बंदिया जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया कम जर नहीं आने छड़ पाप कमाने कम जर नहीं आने छड़ पाप कमाने साग पल दे परोने फिर मुड़ के नहीं आने जाना एक दिन फरश ते लेट बंदिया जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया माल हलाल कमाया कर हलाल जरिए नाल कमाया कर ताकि हिसाब देना सौखा हो जाए। चौथा सवाल होएगा माल दिता सी खर्च किथे कीता है माल दिता सी किथे सरफ करके आया है अल्लाहु अकबर जवाब तैयार कर माल किथे खर्च करदा पिया है फिल्मां ते ड्रामियां ते मौसीकी ते नेट दे पैकेजां ते माल किथे खर्च करदा पिया है नचन वालियां ते गान वालियां ते जिना दी अड्डियां ते शराबां ते अल्लाहु अकबर बुरियां चीज़ां ते खर्च करदा पिया है एक एक पाई दा हिसाब देना ही कदम नहीं हिला सकेगा। अल्लाहु अकबर माल चंगे कम्मां ते खर्च करिया कर अल्लाहु अकबर दीनी मदारस ते खर्च करिया कर मसाजिद ते खर्च करिया कर बेवा औरतां ते खर्च करिया कर मस्कीनां ते खर्च करिया कर यतीमां ते खर्च करिया कर। ईद दे दिन करीब आ रहे ने अपने वास्ते कपड़े ले जे बच्चियां वास्ते ले जे बीवियां वास्ते ले जे यार किसे यतीम नूं भी लेके दिओ ना किसे बेवा औरत नूं भी लेके दिओ ना अपने भैणां भरावां दा भी ख्याल कर लवो रिश्तेदारां ते भी एहसान कर लवो दीनी मदारस दा भी चक्कर ला लो। साडे 3-4 बच्चे ने ते सानू पता है किन्ने खर्चे हो जांदे ने ओए जिन मदारस विच सैकड़ों बच्चे पढ़दे ने कदी उन्हां दा भी एहसास करिया कर। अल्लाहु अकबर हर चीज दे बजट बनाए नहीं जिंदगी दी अंदर ए बच्चियां दी स्कूल दी फीस दा बजट है ए जिहड़ा जनाब रोजाना दी सब्जी दा बजट है ए दूध दे पैसे ने ए बिजली दा बिल है ए मकाम दा किराया है ए मेरी मोटरसाइकिल दा खर्चा हर चीज दा बजट बनाया ही ते कदी रब दे घर दा भी बजट बनाया ही। इत्थे वुजू दा पानी कौन इस्तेमाल करदा है इत्थे पंखे किंदे वास्ते चलदे ने इत्थे एसी किदे वास्ते चलदे ने इत्थे कारी साहब नमाज़ां किनू पढ़ांदे ने इत्थे कारी साहब बच्चे किन्हां दे पढ़ांदे ने इत्थे हाफिज साहब मसाइल किन्हां नूं दसदे ने। अल्लाहु अकबर वीर मस्जिद दा भी बजट बनाना अपनी जिंदगी दी अंदर जिथे इन्ने बजट बनाए ने उत्थे कोई इंज दा बजट भी बना मैं अपनी महाना आमदन दे विचों ए 2000 रुपया अल्लाह दे घर नूं दिया करना है ए 1000 रुपया रब दी मस्जिद दे अंदर दिया करना है ताकि अल्लाहु अकबर मस्जिद दे अखराजात भी पूरे हो सकन मस्जिद दे इंतजामात भी पूरे हो सकन। ख्याल करिया करें ना चीज़ां दा। अल्लाहु अकबर अल्लाह पूछेगा माल किथे खर्च कीता है गैरुल्लाह दे नाम ते खर्च करदा रही है कट्टे ते बच्चे ते छतरे ते बकरे गैरुल्लाह दे नाम ते दिंदा रही है। अल्लाहु अकबर गैरुल्लाह दे नाम ते खिलाना गैरुल्लाह दे नाम ते पिलांदा रही है। अल्लाह हिसाब लवेगा बनाया मैं तेनू अताया मैं तेनू देंदा गैरां दे नाम ते रही है। अल्लाहु अकबर हज़रत मोहतरम माल किथे खर्च कीता है अल्लाह हिसाब लवेगा तुहाडे कोलों। ते पंजवां सवाल अल्लाह दी अदालत दी पेशी होनी है अल्लाह दी अदालत दे अंदर असी खड़े होना है ते पंजवां सवाल अल्लाह ताला करनगे मेरे बंदे मैं तेनू इलम दिता सी दस इलम दे मुताबिक अमल भी कीता कि कोई नहीं कीता इलम दिता सी अमल कीता है कि नहीं कीता। अल्लाहु अकबर हज़रत मोहतरम जदों हदीस पढ़ना ना ते जनाब कलेजा मुंह नूं आ जाता है इंज डर लगन लग जाता है। ऐसा न होए कि सारी जिंदगी दियां तबलीगां सारी जिंदगी दियां नमाज़ां सारी जिंदगी दियां मेहनतां किते रद्दी वाली टोकरी विच ना सिट दित्तियां जावन। मान न करी मैं बुखारी पढ़ गया वा मान न करी मैं मुस्लिम पढ़ गया वा मान न करी मैं
خطیب اعظم بن گیا ماں، مان نہ کری میں قاری قرآن بن گیا ماں۔ عمل بھی کرنا ہی، عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ یہ خاک کی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ میری بہنہ تو دین پڑھیے، تو دین سمجھیے، اگر عمل نہیں کر دی تے پھر اے دین دا علم وبال جان بن جانا ہی۔ میرے بھائی تو دین پڑھے ہیں، اگر عمل نہیں تیرے اندر تے پھر اے علم وبال جان بن جانا ہی۔ آقا فرماتے نے میں خواب اندر ویکھیا ایک بندے دے سر نو پتھر مار مار کے کچھ لیا جا رہا سی۔ میں پوچھیا جبرائیل کون بد نصیب ہے؟ اللہ دے نبی و عالم ہے جنوں اللہ نے علم دیتا ہے، عمل نہیں سی کردا، بالخصوص نمازاں چ بڑا ہی سست سی، فجر تے عشاء دی نماز دے وچ بڑی بھاری دے تے گزردی سی۔ اج نو قبر اندر سزاواں دتیاں جا رہیاں نے، اس قبر اندر جتھے تیری امی تیرے نال نہیں ہونا، تیرے ابو تیرے نال نہیں ہونا، سجن تے بیلی تے رشتہ دار تیرے نال نہیں ہونے۔ اللہ اکبر، عمل والی زندگی گزار لے، عمل والی سونیا۔ اللہ اکبر، مینوں جدوں گل یاد آندی ہے مولانا عبدالرشید مجاہد آبادی حفظہ اللہ لاہور والی اللہ دے ولی، انہاں نوں میں ملاقات کرن واسطے گیا، انہاں گل کیتی تے میرے پسینے چھٹ گئے، انہیں ایک گل سمجھائی تے میرے دل وچ سیدھی جا کے ضرب لگی۔ کہن لگے پتر اللہ تینوں سونی آواز دیتی ہے، اللہ تینوں سونا انداز دیتا ہے، بیان کرن دا اللہ تینوں وال ٹنگ دے دیتا ہے، تے مان نہ کری، تکبر نہ کری، عمل تو کوری زندگی نہ گزاری، اپنی تنہائی نو اچھا بنا لویں، تے جڑا جملہ نہ بولیا شاید تڑے دل چتر جائے۔ کہندے نے پتر انج نہ ہوئے تیریاں تقریراں سن سن کے جتیاں گنڈن والا جنت وچ چلا جائے، تیریاں تقریراں سن سن کے فروٹ دی ریڑھی والا لان والا جنت وچ چلا جائے تے تو جہنم وچ چلا جائے۔ تیریاں تقریراں سنن والے جنت تے چون بھی اسی فلاں مولوی دا بات سن کے ادھر آئے تے تینوں رب جہنم وچ سٹ دے۔ تسلا نارن حامیہ تسقا من عین آنیہ، اللہ تعالیٰ فرماندے نے عاملۃ الناصبہ تسلا نارن حامیہ، کئی انج دے اللہ دی عدالت اندر آنے نے عبادت کر کر کے تھکے ہون گے، کمراں جھکی ہون گیاں، پر الٹے منہ جہنم وچ سٹ دتے جان گے، الٹے منہ جہنم وچ لٹکا دتے جان گے، جہنم دے خول دے ہوئے چشمیاں دے پانی انہوں پلائے جان گے۔ نہ میریا پیریا بے عملی زندگی نہ گزاری، عمل والی زندگی گزارنی ہے میری بہنا۔ جہنم دے اندر ایک بندے دا پیٹ پھٹیا تے انتڑیاں باہر آئیاں پਈاں نے تے وہ اپنیاں اپنیاں سمیٹ دا چیخاں ماردا پیا۔ لوگ ویکھ کے کہندے او مولوی جی تو تے سانو دین سمجھاندا سی تے تو کتھے آیا پیا ہے؟ آندا میں تانوں سمجھاندا سی تے آپ کوئی نہیں عمل کردا سی، میں تانوں دین دسدا سی پر آپ کوئی نہیں عمل کریا کردا سی۔ اللہ اکبر، اللہ تعالیٰ پوچھن گے میں علم دیتا سی عمل کیتا کہ نہیں کیتا؟ فیصلہ بادیا ایک کلی گل علماء دی نہیں ہے، اینا علم تے اللہ تینوں بھی دیتا ہے کہ نماز اللہ نے فرض کیتی ہے، اے علم تے تیرے کول بھی ہے کہ ماں باپ دے سامنے افدا جملہ بھی نہیں بولنا، اے علم تے تیرے کول بھی ہے سود حرام ہے، رشوت حرام ہے، جوا حرام ہے، شراب حرام ہے، زنا حرام میں، یہ ساریاں گلاں دا تینوں پتہ ہے۔ لہذا میرے یا سونیاں ویرا عمل والی زندگی گزار، عمل والی کر غور تو اپنی اخیر اتے نہ کر تو مان جگیری اتے، کچھ دن دا بندے پر ہونا ہے افسوس تیری تدبیری اتے، اے دنیا مسافر خانائیں چند روز دائیں تے ٹکانائیں، بڑے بول نہ پھبین راگیر اتے افسوس تیری تدبیری اتے، جد موت دیان گرون آئیں ہاتھ پھڑ کے کسے نہ اٹھونا ہے، وہ سب لڑن تیری جاگیر اتے افسوس تیری تدبیری اتے، افسوس تیری تدبیری اتے، انہاں کوٹھیاں بنگیلیاں کاراں تے
بڑا مان تینوں جنہ یاراں تے مٹی پون تیری تصویر اتے افسوس تیری تدبیر اتے جد روز قیامت آوے گا نیک عمل ہی تینوں بچاوے گا کر عمل الیاس زمین اتے افسوس تیری تدبیر اتے افسوس تیری تدبیر اتے کر غور تو اپنی اخیر اتے افسوس تیری تدبیر اتے اللہ فرماتے نے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون فرمایا یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون اللہ فرماتے ہیں ڈر جاؤ میرے کولوں اپنی آخرت دا فکر کرو تیاری کرو اور یاد رکھو اللہ تواڈے ہر عمل تو باخبر ہے اے نہ سمجھو کہ اللہ نو پتہ ہی نہیں اللہ ہر عمل تو باخبر ہے سینے دے چھپے راز جاندا ہے لہذا آؤ اس عدالت دے اندر پیشی ہونی ہے او دی تیاری کریے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین